ٹھیک، چلن دیو جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کڑیاں دی، ہیر دی کڑیاں نال گل۔ تو بادشاہ فرماندے نیں، ہیر کڑیاں نال مخاطب ہو کے گل کردی اے۔ نی 13 تالی او کھاندی جاندیاں نوں، پھرو نچدیاں ہو بے تال کڑیو۔ گلاں سندیاں آتما بجھ گیا۔ او میں اندروں سٹی جے گال کڑیو۔ تے بیٹھی پھولنی آں قسمت پتری نوں، کدوں نیک ہووے میری فال کڑیو۔ او رانجھے باجھ کلیر نہیں اک دم دی، تے گھڑی جھٹ گزرے مینوں سال کڑیو۔ تے متھے لکھی کلام قبول کیتی، تے جیویں جانساں کراں میں جال کڑیو۔ بھاویں وڈھ کے کیمیا کرو مینوں، ہو تے رلے جیو نہ کھیڑیاں نال کڑیو۔ تے کراں شکر میں رب دا او دنے راتیں، حل مشکلاں ہون محال کڑیو۔ اک وار لاوے گل آن رانجھا، او تے ہوواں جو دے وچ خوشحال کڑیو۔ پیا لمڑا پندھ ہے اے پیش میرے، تھک ہوئی آں بہت نڈھال کڑیو۔ تے نہیں تخت ہزارے دی خبر کوئی، ہو دریا دور ہے جھنگ سیال کڑیو۔ اکے رانجھنا آن دیدار خواب وچ ہووے وصال کڑیو، وارث شاہ جاں رب دا فضل ہوسی۔ کرے کرم تاں ہوواں نہال کڑیو، تے کڑیاں ہیر نوں جواب دیندیاں نیں۔ جی۔ کہ تیرے بھلے دے واسطے گل کیتی، کوئی ویر نہ اساں کماونا۔ سی۔ کھری مت سی عقل دیاں ماڑیاں نوں۔ او اساں ترنجن ای اٹھ کیوں جاونا سی۔ تے بری بھاوندی سی دل دی گل تینوں آکھ کس تے کوک سناونا سی۔ او ساڈا بخش گناہ تاں بس کر جا۔ منہ اتنا اساں اکھاونا سی۔ نہیں سی پیکیاں وچ او مشہور ہونا۔ واہ، واہ، واہ۔ جے تے سوہرے آن چھپاونا سی۔ سچ آکھنے توں ہن کیوں چیکنی ایں؟ او تے پہلاں سمجھ کے نیوڑا لاونا سی۔ تے اگوں پوے پٹھی جے کر جان دی نہیں۔ اوئے اساں جوگی نوں کا بلاونا سی۔ وارث شاہ اساں بھیت لبھ لیا۔ تیرا انت نہ کسے نے پاونا سی۔